گرامی قدر ذی وقار میرے انتہائی قابل صد احترام بزرگوں، بھائیوں، محبوب دوستوں، اللہ رب العزت ذات دی بارگاہ عالیہ دے اندر دعا ہے، التجا ہے کہ رب لا یزال ذات مجھ جیسے ہیج مدان، کم ظرف، کم علم، ادنا جائیں انسان کو حق سچ سمجھا سکن دی توفیق عطا فرماوے۔ این تو بعد میں کو تو کو بلکہ ساری امت کو مل کے اللہ پاک صحیح طور تے عمل کرن دی توفیق عنایت فرماوے۔ اے دنیا دی زندگی ایک امتحان ہے اور آخرت دی زندگی ہے جڑی وہ ایک نتیجہ ہے۔ دنیا دے اندر اللہ پاک نے انسان کو پیدا کر کے دنیا دیاں بے شمار نعمتاں عطا کیتیاں، اس وجہ واسطے تاکہ بندہ اپنے رب دیاں نعمتاں دا شکر ادا کرے، نعمتاں ملین بطور امتحان دے کہ بندہ یہ نعمتاں کھا کے استعمال کر کے پھر دنیا دی زندگی کس طرح گزریندا ہے۔ آیا اپنے مالک دے اگے جھکدا ہے، شکر ادا کریندا ہے، یا اپنی دنیا دی ساری زندگی کھیل کود اور دنیا دے کرو فر دے اندر گزارتے ضائع کر رہندا ہے۔ اس واسطے دنیا دار العمل ہے اور آخرت علی زندگی ہے جڑی او دار الجزا ہے، بدلے دا دن ہے۔ اللہ نے اتھے ہر نفس کو، ہر جی کو، ہر انسان کو، ہر چھوٹے بڑے کو، مرد و عورت کو، اچھے برے کو، پورا او دی دنیا دی ساری زندگی دا نتیجہ اللہ نے اتھیں لکھا ہونا ہے اور پورا بدلہ اللہ نے عطا کرنا ہے۔ اس اعتبار نال یہ دنیا لی زندگی ہے جڑی یہ بہت اہم اور بہت ہی قیمتی زندگی ہے۔ جے اے غفلت دے اندر گزر گئی، اے انہیں دنیا دے کھیل کود دے اندر گزر گئی، تو پھر آخرت دے اندر سوائے ذلت اور رسوائی دے بھی کچھ نصیب نہیں تھی ہونا۔ توجہ ہے تو صاحب دی تو آپ کو گال سمجھ آندی بھی ہے، لیکن میرے کو سمجھ کیا نہیں آندی پئی ہے سپیکر دی آواز دی وجہ تو پتہ نہیں تو کو کی میں سمجھ آندی پئی۔ چلو توجہ کرو، اللہ پاک مدد کرے سی تواڈی بھی تے میری بھی۔ اس واسطے اللہ نے قرآن مقدس دے اندر فرمایا ہے الذی خلق الموت والحیات، اللہ او ذات ہے جس نے موت نو ہی پیدا کیتا ہے، بنایا ہے، تے اللہ نے زندگی بھی دیتی ہے۔ کیوں دیتی ہے؟ الذی خلق الموت والحیات لیبلوکم، تاکہ اللہ تاکوں آزماوے، ایوکم احسن عملا، کہ تواڈے چوں کیڑا بندہ جڑا اپنی دنیا دی زندگی ہے جڑی او نیک اعمال نال مزین کریندا ہے۔ ایوکم احسن عملا،
کون بندہ جڑا تواڈے چوں زیادہ اچھا تے سوہنا تے نیک عمل کریندا ہے، نیک اعمال نال اپنی زندگی گزریندا ہے۔ اللہ نے اے دنیا دی زندگی تے آخرت دی زندگی اس واسطے دیتی ہے، اللہ لیبلوکم، تواکو میرے کو آزماؤنا چاہتا ہے، تواڈا میرا امتحان کھننا چاہتا ہے اللہ۔ تے دنیا تا ویسے توجہ کرو، اللہ دا قرآن آتا ہے، میری گل نہیں، اللہ دا قرآن فرما رہی ہے انما هذه الحیات الدنیا متاع وَإِنَّ الْآخِرَةَ هِيَ دَارُ الْقَرَارِ۔ اللہ کریم فرماندن او انسان او مسلمان بندیا کدائیں اس دنیا دی زندگی دے اندر غافل نہ ہو ونجے، انما هذه الحیات الدنیا، اے تیری دنیا دی زندگی ہے جڑی دنیا دی جڑی تیری حیاتی ہے، متاعن ایک عارضی نفائی، ایک حقیر جیاں تھوڑا جیاں نفائے، متاعن علماء جاندن متاعن دی جڑی تنوین ہے، التنوین للتنکیر، ایک قلت حکارت دی تنوین ہے کہ مطلب دنیا دے اندر جتنا تے کو بندہ جے مال دولت مل ونجے، دنیا دے خزانے مل ونجن، دنیا دیاں نعمتاں مل ونجن، دنیا دی کرو فر مل ونجے، تے کو دنیا دیاں جتنا آسائشاں تے راحتاں مل ونجن، مگر اللہ فرما دین سارے فائدے تے کو دنیا دے مل ونجن، مگر اللہ دے ہاں متاعن ایک عرضی تے حقیر تے قلیل تے تھوڑا جیاں نفائے، اے کوئی حقیقی چیز، اے فانی چیز ہے، اے مک ونجن والی چیز ہے، اے ختم ہو ونجن والی چیز ہے، اے دنیا دا مال تو دنیا دے سے بوزینت بھی مک ونجنی ہے، تے تیری زندگی تے تیری جوانی تے تیری طاقت بھی مک ونجنی ہے، اے بھی ختم ہو ونجنی ہے۔ کل شیء حالک الا وجہ، ہر شے نے فنا کو ونجنا ہے، حالکن ہر شے نے ہلاک کو ونجنا ہے، ہر شے دے اوتے موت آ ونجنی ہے، فنا آ ونجنی ہے، ہر شے فانی ہے، ختم ہو ونجن والی ہے، جے باقی رہن والی ہے کوئی چیز الا وجہ، وہ صرف اللہ دی ذات باقی رہن والی ہے۔ کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ اللہ کریم فرماندن ہر چیز دے اوتے فنا ہے، ہر چیز دے اوتے موت ہے، ہر چیز دنیا تے کائنات دی فانی ہے، اے ختم ہو ونجن والی ہے، اے عارضی ہے، اے حقیر ہے، اے دی کوئی اللہ دے ہاں وقت قیمت کوئی نہیں، کوئی درجہ تے مقام اللہ دے ہاں کوئی نہیں۔ اس واسطے تا اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ فرما دینا اے دنیا دی قدر و قیمت جے اللہ پاک دے ہاں ایک مچھر دے پر دے برابر بھی ہویا تو اللہ دے رسول فرما دینا لو کانت الدنیا تعدل عند اللہ جناح بعوزت ما سقا منها کافرا شربت مائن۔ اللہ پاک دے ہاں اس دنیا تے دنیا دے مال و متا دی قدر و قیمت
حیثیت جہے کو مچھر دے پردے برابر بھی ہوئے گا تو اللہ کہیں کافر کوہے کو گھوٹ پانی دا بھی دنیا دے ہوتے کوئی نہ دے ویا جیڑا کچھ دے ویا مومنہ کو دے ویا ایماندارہ کو دے ویا مگر اللہ پاک نے کافرہ نوی دیتی ہے دنیا مومنہ نوی دیتی ہے منن والیاں نوی دیتی ہے نہ منن والیاں نوی دیتی ہے اللہ پاک دے جڑے مطیع تے فرما بردار ہیں اللہ نے انہوں کو بھی دنیا دیتی ہے جڑے اللہ دی توحید تے اللہ دی وحدانیت دے باغی ہیں اللہ نے انہوں کو بھی دنیا دیتی ہے وجہ ہے جو اللہ دے رسول فرما دینا اللہ دے ہاں دنیا دی کوئی قدر و قیمت کوئی نہیں ہے مچھر دے پر دی قیمت بھی زیادہ ہے اتنا مگر دنیا دی قیمت اللہ دے ہاں اے دے برابر بھی کوئی نہیں جن دے پیچھے ایسا ساری زندگی کھپا دیتی ہے ان دی اتنا ایک حیثیت ہے توجہ ہے میں کوئی بڑا خطیب نہیں تساں سارے جان دے اور تارے کول کوئی دور بھی کوئی نہیں برادر عزیز چونکہ تساں بار بار انہاں کو سن دے ہو اللہ پاک انہاں دے علم و عمل دے اندر انہاں دی محنت کاوش دے اندر مزید برکات دا نزول فرمائے بہرحال توجہ فرماؤ چند جڑے بھی گلاں ہو سن قرآن حدیث دے ہو سن انشاءاللہ وہ آدھنا کہ کہیں سناون والا دی طرف نہ ڈٹھا کرو بلکہ یہ ڈٹھا کرو کہ بولن والا بولیندا کیا پیا ہے گل کرن والا گل کیندی پیا کریندا ہے توجہ کرو اس واسطے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے فرمایا ہے دنیا دی کوئی قدر و قیمت کوئی نہیں اللہ دیا اس دنیا دے اندر تساں اپنی زندگی نو غفلت دے وچ نہ گزارو بلکہ آخرت دی تیاری کرو آخرت دی اپنے اندر فکر پیدا کرو یہ اللہ دے رسول نے سچ فرمایا ہے اگر دنیا دی قدر و قیمت ہوئے ہاں تو نبی علیہ السلام کیوں فرماوے نا ترمذی شریف دی حدیث ہے مچھر دے پردے برابر مچھر دی کیا حیثیت ہے اللہ دے ہاں اتنا ہی کوئی نہیں تو مسلم شریف دی حدیث ہے اللہ دے پاک رسول نے فرمائے بندہ ساری زندگی اپنا مال کٹھا کرن دے اتنے لگا رہندا ہے ساری زندگی کوشش کریندا ہے مالی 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 میرا مال میرا مال میرا مال زیادہ ہو ونجے کٹھا ہو ونجے میں اپنی بینک بیلنس بنا کنا اولاد واسطے میں اسباب پیدا کراں ساریاں محنتاں کر رہا ہوندا ہے اس مال کٹھے کرن واسطے تے ایو کو جادا ہے میرا مال میرا مال اللہ دے پاک پیغمبر فرماندن بسلاستن بندہ جتنا مال کٹھا کریندا ہے بندہ دنیا جتنا کٹھی کریندا ہے یہ وچوں صرف ترائے چیزاں اس بندے دیاں ہوندیاں باقی کئی شے دی کوئی نہیں ہوندی اکلا فافنا جڑا کچھ اپنے مال چو بندہ کھا گیا تے ختم کر گیا ہے اپنے اتے خرچ کیتے سی اپنے اہل و عیال دے اتے خرچ کیتے سی گھر دے اندر اچھا کھا پکا گیا جڑا بندہ تے ختم کر گیا ہے مال یہ بھی اسے دائے تے دوے نمبر تے اللہ دے رسول فرما دین اولا بھی صفا ابلا جڑا بندہ اپنے مال چوں اپنے وجود دے اتے جڑا کچھ پا گیا ہے کپڑا اچھا پاتس پگڑی تے ٹوپی پاتی ہے جتی پاتی ہے سچی اللہ پاک نے دنیا تے دولت تے مال دیتا ہے اس نے اپنے وجود دے اتے چھکایا ہے اللہ دا دیتا ہویا مال اپنی طاقت دے مطابق فابلا تے پرانا کر گیا ہے ہنڈا گیا ہے پاک اے بھی اسے بندے دائے تریے نمبر تے اللہ دے رسول فرما دینا او آتا فقتنا جڑا اللہ دے رستے دے اندر مال خرچ کر گیا ہے او بھی اے دائے اس بندے دائے مگر اے دے
علاوہ ان ترائے چیزاں دے علاوہ وما سوا ذالک فہو ذاہب وتارکہ للناس. اللہ دے رسول فرماندے ان ترائے چیزاں دے علاوہ باقی جتنا دنیا دی زندگی دے اندر اپنی زندگی کھپا کے مال کٹھا کیتے سی وہ مال ایدا کوئی نہیں. فہو ذاہب ایدا موت دا جام پی کے چلیا ویندا ہے. ذاہب دنیا چھوڑ ویندا ہے, موت آ ویندی ہے. وتارکہ للناس وہ سارا کچھ پچھلیاں واسطے چھوڑ کے ویندا ہے. انہیں ہے کہ کوئی نہ اللہ دے پاک رسول دے ایک ایک قول تے جملے دے اندر ویکھو کیویں حکمت بھری ہوئی ہے, کیویں عکاسی کیتی ہے محمد الرسول اللہ نے اپنی زبان مقدس نال. ہاں اس تو بیا کیویں سمجھاوے قرآن حدیث کو. معاذ اللہ اللہ اتو فرشتے بھیجے انہاں کو ڈنڈے ڈیوے تے وہ آ کے ساڈے سر پھوڑن تے ول سمجھ آسی ساکو قرآن حدیث. ہاں اللہ دے رسول اس تو بیا کیویں دین سمجھاویں نہ سکھاویں نہ تے کو میں کو سن کے تے پھر عمل نہیں ہوندا. ایک کن کول سنیا ہے بے کول نکل گئی یہ گل. ایک محفل سنی ہے بھائی محفل یاد ہی کوئی نہیں, محفل دوسری اونج ساڈی شریعت کے خلاف ہے. ہاں اس واسطے فکر پیدا کرو, آخرت دی فکر کرو. یہ دنیا تے چند روزہ ہے, اکھ نوٹی تے گل ختم. ہاں قرآن کے پیادہ ہے وَاتَّقُوا يَوْمًا تُرْجَعُونَ فِيهِ إِلَى اللَّهِ. اللہ دا قرآن دا وَاتَّقُوا قرآن سمجھائے وَاتَّقُوا يَوْمًا آ کائنات علیہ ڈرو تسا یومن اس دن کولو. وَاتَّقُوا يَوْمًا تُرْجَعُونَ فِيهِ إِلَى اللَّهِ. اس دن کول ڈرو تسا جڑے دن دے اندر ترجعون فیہ إِلَى اللَّهِ اللہ دی طرف لوٹائے ویزو. یہ قرآن دی آخری آیت ہے. یہ آیت قرآن دی سارے قرآن دے وچوں آخر وچ نازل ہوئی ہے. نبی علیہ الصلوۃ والسلام دی وفات تقریباً 80 دن پہلے یہ آیت قرآن دی نازل ہوئی ہے. توجہ ہے اے احکامات دے وچوں جڑے اللہ نے احکامات دتن احکامات دے وچوں اے آیت آخری آیت ہے. اون جو تا آخری آیات سنی ودے ہو نا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. مگر احکامات جڑے اللہ نے دتن انہاں دے وچوں اے آیت ہے جڑی آخری آیت ہے. اللہ نے قرآن دی آخری آیت اس واسطے اے کیوں بیان کیتی ہے؟ اس واسطے بیان کیتی ہے کہ اے دنیا ہمیشہ نہیں, اے دنیا فانی تے عارضی ہے. تسا اے دنیا چھوڑ کے اللہ دی طرف لوٹ کے آنا ہے, غفلت دے اندر نہ رہو. اس واسطے اللہ کریم فرماندن وَاتَّقُوا يَوْمًا تُرْجَعُونَ فِيهِ إِلَى اللَّهِ. اس دن کول ڈرو, اپنے اندر ڈر تے خوف پیدا کرو جڑے دن دے اندر ترجعون فیہ الی اللہ تساں اللہ پاک دی طرف لوٹائے سو, کٹھے کیتے سو. اور دن قیامت دا جد اللہ پاک نے چودہ طبق دی کائنات نو کٹھا کرنا میدان دے اندر, اتھے نبی بھی کٹھے ہو سن, ولی بھی کٹھے ہو سن, صالحین بھی کٹھے ہو سن, اولیاء اللہ بھی کٹھے ہو سن, بزرگ کٹھے ہو سن, اتھے پیر جمع ہوئے کھڑے ہو سن, فقیر جمع ہوئے کھڑے ہو سن, اتھے عابدین بھی جمع ہوئے کھڑے ہو سن, معبودین بھی کٹھے ہوئے کھڑے ہو سن, مرد ہی ہو سن, عورتاں ہی ہو سن. او ایو جیاں سخت دن ہو سی جو حتیٰ کہ جویں ماں دے پیٹ چ جمدا بچہ ننگے بدن آندا ہے, اے جو ننگے بدن سارے اتھے کٹھے ہوئے کھڑے ہو سن. امی عائشہ صدیقہ نے اللہ دے پاک پیغمبر کول سوال کیتا, رو رہی امی عائشہ
صدیقہ اللہ دے پاک پیغمبر نے پوچھنا کیتا ہے ما یبکی کہ عائشہ او کیوں پئی روندی ہے خیر دے اللہ دے پاک پیغمبر جی میں کو آخرت دی یاد آ گئی ہے تے شدت یاد آئی ہے تاہم روون آ گیا ہے اللہ دے پاک پیغمبر کول پھر پوچھنا کیتا ہے یا رسول اللہ اے جو تساں فرمایا ہے تے آکھیا ہے امت نوں دسیا ہے اتھے تک کپڑا ہی تن دے اتھے کوئی نہ اسی جلے آخرت دے اندر آونا ساریاں نے مگر کیویں لوگ آسن ننگے بدن کیویں آسن اتھے دنیا دے اتھے تا ننگے ران دا حکم کوئی نہیں تے ایک بے دے 70 نو دیکھن دا بھی حکم کوئی نہیں اتھے کیویں مرد عورت جو کٹھے ہو سن تے ننگے ہو سن اللہ تے پاک پیغمبر نے فرمایا ہے عائشہ او دن تا ایڈا سخت دن ہو سی اتھے کہیں بندے نو پتہ کوئی نہ لگ سی جو اگلے سامنے والے بندے دے کپڑے ہیں یا تن دے اتھے کوئی نہیں اتنا پریشانی ہو سی اتنا شدت ہو سی کہیں کو کوئی خیال کوئی نہ ہو سی ہاں اس دن دے بارے فکر پیدا کرو اتنا ہی دنیا والی زندگی پیدا کرو ان کو غفلت دے اندر نہ گزارو اتنے تو تسا آکھ رہے ہو نا مولوی صاحب کو امام صاحب کو استاد کو جو بس استاد جی یہ تک کم ہے ایسا دھندہ کروں جا نماز پڑھوں ہاں جانوراں ڈھوراں دی کروں اساں محنت مزدوری کروں یا نمازاں پڑھوں اتنا تو ٹال لیں دے مگر اتھے تا بولن دی طاقت کوئی نہ ہو سی اجازت ہی کوئی نہ ہو سی جتھے اللہ دا قرآن آتا ہے فرشتے ہی صف بنا کے اللہ دے سامنے کھڑے ہو سن یوم یقوم الروح والملائکۃ صفا جتھے فرشتے ہی صف بنا کے کھڑے ہو سن اللہ دا قرآن آتا ہے لا یتکلمون الا من اذن لہ الرحمن اتھے تا کہیں فرشتے نو ہی بولن دی اجازت کوئی نہ ہو سی وہ بولے سی جن کو اللہ اجازت دے سی تیری میری کیا مجال ہے اتھے اللہ دی عدالت دے اندر اس واسطے اللہ دے پاک رسول نے بھی یہ سمجھایا ہے تے قرآن بھی یہ سمجھا رہی ہے اگے قرآن قیمتی گل پیا کریندا ہے قرآن تو جو سارا قیمتی ہے قرآن دا ایک ایک حرف قیمتی قرآن دا ایک ایک جملہ تے نقطہ تے ایک ایک حرف انہیں قیمتی تے با کمال ایہو جائیں با کمال کتاب جے قرآن بندہ پڑھے تاں ثواب تے اجر قرآن نو ویکھے تاں ثواب تے اجر قرآن بیان کرے تاں ثواب تے اجر قرآن نو ہاتھ لاوے تاں ثواب تے اجر ایڈی اچھی تے با کمال کتاب قرآن اللہ نے بنایا ہے جو ساریاں کتاباں پہلیاں آدیاں رہی ہیں مگر جڑا کمال درجہ اللہ نے قرآن نو دیتا ہے ایو کمال اور کہیں کتاب نو نہیں دیتا قرآن دے بارے فرمایا ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم یہ قرآن ہدایت بن کے آیا ہے جے گمراہی دی بھٹھی جو کوئی کتاب کٹ سکتی ہے بندے نو تو قرآن ہے قرآن دے علاوہ بھی کوئی کتاب نہیں کائنات ہے تے قرآن پہ آدھا تکوں قرآن پہ بیان کریندا ہے اس دن تو ڈرو آخرت دے قیامت والے دن کول ڈرو فکر پیدا کرو دی غفلت دے اندر زندگی نہ گزارو تے او دن کی ہو جی ہیں ثم توفا کل نفس ما کسبت اللہ کریم فرماندن متا کہیں دا خیال ہوئے جو اتھے چلو اساں سفارش کرا گنسوں اتھے چلو اساں پیسہ دے کے رشوت دے کے تے اپنی گل منوا گنسوں نانا اللہ دا قرآن دا ثم توفا کل نفس ما کسبت اتھے اللہ کریم نے جڑے لے عدالت لاؤنی ہے اللہ دی عدالت دے اندر اتھے نہ کوئی تعلقات کم آسن اتھے نہ کوئی سفارشاں کم آسن اتھے نہ کوئی فدیات پیسہ کم آسی اتھے نہ رشوت چل دیے نہ کوئی سفارشاں چل دین نہ کوئی تعلقات چل دین اتھے کئی شے نہیں چل دی توفا کل نفس بما کسبت جڑا کچھ دنیا دے اوتے عمل کر کے آیا ہے جڑا کچھ دنیا دے اوتے محنت کیتی ہے جڑا کچھ دنیا دے اوتے کمائے سی اوہ کچھ توفا پورا پورا بدلہ ملنا ہے اتھے کوئی ہیر پھیر نہیں ہونی اتھے کوئی کمی زیادتی نہیں ہونی اللہ پاک دی عدالت دے اندر توفا
کل نفس بما کسبت، اللہ کریم فرماتے ہیں وَهُمْ لَا يُظْلَمُونَ، اللہ کریم دی عدالت دے اندر ظلم کوئی نہ ہو سی، زیادتی دا تصور کوئی نہ ہو سی، اتھے پورا پورا انصاف ملنا ہے، تے پورا پورا بدلہ ملنا ہے۔ اس واسطے دنیا دے اتے اتھائی نیکیاں کرو، اتھائی محنت مارو، اتھے دنیا دے اتے رہ کے تے آخرت دی فکر پیدا کرو۔ اللہ دے پاک رسول نے فرمایا ہے الدنیا ملعونۃ ملعون ما فیہا الا ذکر اللہ تعالی، دنیا بھی ساری دی ساری لعنت کیتی ہوئی ہے، تے دنیا دے اندر جڑا کچھ موجود ہے الدنیا ملعونۃ ملعون ما فیہا، جڑا کچھ دنیا دے وچ اے وی لعنت کیتا ہوئے، اے کوئی چنگی چیز کوئی نہیں، جے لعنت تو بچی ہوئی کوئی چیز ہے تا الا ذکر اللہ تعالی، صرف لعنت تو کیا بچی ہوئی ہے؟ اللہ دا ذکر، اللہ دا ذکر، اللہ دی فرما برداری، اللہ دا شکر جڑا اعلانت تو بچیا ہویا ہے، ورنہ دنیا کوئی اعلیٰ چیز کوئی نہیں۔ توجہ کریا ہے مسلم شریف دی حدیث، اللہ دے پاک پیغمبر سفر کر رہی ہیں تے صحابہ کرام بھی رسول پاک دے نال ہیں، جڑے ویلے کچھ سفر کیتا ہے اگے اللہ دے رسول نے ڈٹھا ہے جو ایک بکری دا چھوٹا بچہ، او دا ایک کن کوئی نہیں کٹیا ہویا کن ہے، او مردار پیا ہویا ہے تے مردار بھی انجدا ہے جو بدبودار ہویا پیا ہے۔ توجہ ہے تواڈی، توجہ فرماؤ، جڑے ویلے اللہ دے پاک پیغمبر نے او بکری دا بچہ ڈٹھا ہے، او دا ایک کن بھی کوئی نہیں کٹیا ہویا ہے، ایک کن نے تے نالے او مردار ہے، یعنی اپنی موت مویا پیا ہے، شریعت دے مطابق ذبح بھی کوئی نہ ہویا پیا ہے، تے نالے او دے اندر ہوار تے بدبو بھی مچی ہوئی ہے۔ اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ نے اتھے کھڑ کے صحابہ کرام نو حکم کیتا ہے تے خطاب کیتا ہے، اللہ دے رسول نے فرمایا ایوکم یحب ان ھذا لہو بدرہم، میرے ساتھیو صحابہ کرام دی جماعت کون تواڈے وچوں ایوکم یحب ان ھذا، جڑا بندہ اے بکری دا مویا ہویا بچہ جڑا بدبودار اے بے درہم، ایک درہم دے کے تے بچہ خرید کر گھنے۔ توجہ ہے، وہ گل سمجھ آندی پئی یا کوئی نہ؟ چپ چپ بیٹھے ہو حیران، میرے خیال سمجھ نہیں آندی گل، توجہ کرو۔ کون ہے تواڈے وچوں جیڑا اے بکری دا بچہ مویا ہویا کن کٹیا ہویا بدبودار بچہ جڑا اے خرید کرے تواڈے وچوں بے درہم، زیادہ مہنگے داموں نہیں بلکہ ایک درہم نال خرید چا کرے؟ صحابہ کرام نے جواب دے اندر عرض کیتا یا رسول اللہ کون گھندا ہے؟ اے تا مردار ہے، اے تا پلید ہے، اے تا حرام ہے، اے تا بدبودار ہے، ایک درہم دے نال خرید کرنا تا اپنے مقام تے رہ گیا۔ اللہ دے پاک پیغمبر جی ساڈے وچوں تا کوئی بندہ مفت چاون واسطے بھی تیار کوئی نہیں۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا اچھا اے جی نفرت تا کو اس مردار تے حرام کول تو ول سن لو، جڑی اے دنیا تے دنیا دی زیب و زینت تے دنیا دا مال و متاع ہے، اس مردار بکری دے بچے کول بھی زیادہ خلیز تے سلیل تے زیادہ بدبودار ہے۔ تساں کو مفت دے اندر خریدنا نہیں چاہنا نہیں چاہندے تے ایک درہم دے اندر بھی خریدنا نہیں چاہندے، اے دے کول جی میں نفرت کر رہی ہو انہیں دنیا دے نال بھی دل لاون کول نفرت چا کرو، دنیا بھی انہیں ذلیل تے مردار تے حقیر ہے۔ کوئی گل سمجھ آئی؟ جیندے پیچھے ساڑیاں سر تے داڑیاں سفید ہو گئے، کما کما محنتاں کر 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 کے
رات دا موبائل بند کر کے سمدا جو آ کے وہ کاروباری لوگ ہیں جناب تے تو سمن نہیں دیندے نیندری تیری ساری قربان ہے دنیا دے پیچھے مگر کدے اپنی نیندر رب کو مناون واسطے ہی قربان کیتے رات دا اٹھ کے آدھ رات دے ویلے تو اٹھی کے اپنے رب کو چا چھڈے آ تے دیکھو اتنا محنت نہ کرنی پوے ہاں اللہ تیرے واسطے دنیا دے ایسے خزانے کھولے ہاں جو اللہ دا وعدہ ہے اللہ کریم فرماندن جیڑا بندہ میرا فرما بردار ہو گیا تے آخرت دی فکر چا پیدا کیتی ہے سی پھر دنیا او دے پیچھے ہوندی ہے تے او بندہ اگے ہوندا ہے تو تجربہ چا کر دنیا کماؤن واسطے لکھ محنتاں کر تو جتنا دنیا واسطے بھج سے دنیا تیرے کول اتنا دور بھج سی اے تیرے کول نہیں آونی تے جے آئی گئی تا تیرا میرا من اونج کوئی نہیں بھری جنا جندے کول لکھ ہے تا وہ آتا ہے 2 لاکھ ہویا تا وقت مزہ آئی جو فلانا کم ہی ہو ونیا فلانا جندے کول 2 ہے تا وہ آتا ہے 4 ہو ونیا جے 4 آلا ہے تا وہ 8 جندے کول 4 یا 5 ویکھے زمین ہے تا وہ آتا ہے آئے کاش کے میری 4-5 جے بئی ہویا انہیں ہے یا کوئی نہ تو سبھی اسے معاشرے جراندو تے میں بھی انہیں گل ہے نا ہاں قرآن پہ مسئلہ سمجھیں ہے میری گل نہیں اللہ کریم فرماندن اعلموا انما یقین کرو او دنیا والے ہو اعلموا جان گنو انما الحیات الدنیا انما الحیات الدنیا لعب ولہو وزینۃ وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد اللہ کریم فرماندن اعلموا انداز دیکھو قرآن دا توجہ کرا میری طرف توجہ کرو سارے آباؤ قرآن سمجھا کرو اللہ پاک میں کو تو قرآن دی سمجھ دے وے سمجھن تو بعد پھر قرآن پاک تے حدیث پاک دے اوتے عمل کرن دی توفیق عطا فرماوے یہ بھی بہت بڑا خزانہ ہے جن کو قرآن دی سمجھ مل گئی ہے وہ بڑا خوش نصیب ہے اللہ کریم فرماندن اعلموا یقین کرو او جڑی گل دا یقین ساکو اجے تک نہیں پہ آندا 70 سال زندگی گزر گئی ہے مگر اجے بھی دنیا دیاں خواہشاں اندر پل رہیاں بندے دی عمر ودھدی ویندی ہے خواہشات دیاں زیادہ ہوندیاں ویندیاں اس واسطے اللہ کریم نے قرآن مقدس دے اندر فرمایا ہے اعلموا انما الحیات الدنیا یقین کرو جان گھنو کائنات والے ہوئے بات جڑی اے دنیا تے دنیا دی زندگی ہے جڑی انما الحیات الدنیا دنیا دی زندگی ہے جڑی ہے کیا چیز ہے لعب قرآن سمجھائے لعب ولہو وزینۃ وتکاثر بینکم اللہ کریم فرما دینا لعب ولہو اے دنیا دی زندگی ایک کھیل کود لہو لعب ولہو ایک کھیل کود دنیا دی زندگی وزینۃ ایک زیب و زینت دنیا دی زندگی جڑی ہے تے اگے قرآن دے وتفاخر تے ایک تفاخر اتراونا کے فخر کرنا ہے دنیا دی زندگی جڑی تے اگے وتکاثر فی الاموال والاولاد تے قرآن اگے مثال دے کے مسئلہ پہ سمجھیندا ہے اللہ کریم فرماندن ایدی مثال ہی میں کہ کمثل خیس اعجب الکفار نباتہ ثم یہیج فتراہ مصفرا ثم یکون حطاما ایدی مثال ہی میں جی میں بارشاں دیئے آسمانہ تو اللہ میہ وسیندا ہے پانی وس پوندا ہے بارش رحمت دیاں کھڑیاں ڈھائے پوندے نو اللہ کریم فرماندے نو کمثل غیث
کمثل غیثن اے دنیا دی زندگی دی جڑی ہے تہاڈی کھیل کود تے تفاخر تے زینت تے اے جڑیاں چیزاں اے دی مثال ایویں کہ کمثل غیثن جویں بارش دی مثال ہے اعجب الکفار جڑے ویلے جٹ جڑا او بیج چھٹی کھڑا ہوندا ہے زمین دے اندر اللہ تو بارشاں سیندا ہے تے کھیتی ہوندی ہے جڑی او زور نال نکلدی ہے او ایو جئی ترو تازی ہوندی ہے بارش نال اتنا کھاد نال نہیں بندی سپرے نال نہیں بندی او دی ہور کہ محنت نال نہیں بندی جتنا اس بارش نال جڑدی ہے انہیں آدھے نہیں جو بارش آوانجے تو انہیں آگ ڈی اے پی لگ گئی ہے ہاں اللہ کریم فرماندن اعجب الکفار یہ جٹ جڑا والتعجب کریں دا ودا ہوندا ہے خوش ہوندا ودا ہوندا ہے جو بارش آئی ہے رحمت وس پئی ہے تے ہن میری کھیتی ہے جڑی جناب لیلاں دی کھڑی ہے اے بڑی زور دی بن گئی ہے میری فصل گندم دی فلانی چیز دی اعجب الکفار او خیال کرا اتنا کفار ہے جڑا یہ کافر کول کوئی نہیں یہ کفار جٹ کو آکھیا گیا اتنے ہاں اے میں وضاحت نہیں سمجھیں دا ول تساں حیران تے پریشان ہو سو جٹ کوئی کافر آ کے آویندا ہے چونکہ کفار اے مبالغے دا صیغہ ہے تے کافر یا کفار اے ان کو آ کے آویندا ہے عربی لغت دے اندر جڑا کئی چیز کو چھپاون والا ہوئے گل سمجھ آئی تے جڑا کافر ہوندا ہے او بھی حق کو چھپاون والا ہوندا ہے اس واسطے وہ کافر ہوندا ہے تے جٹ کوئی کافر یا کفار آکھیا ویندا جٹ بیج چھپاون والا ہوندا زمین دے اندر اس واسطے ہی کوئی کافر یا کفار آکھیا ویندا ہے اے قرآن جڑا ایتھے پیا دا نا اعجب الکفار اے کافر نہیں او جڑا کافر ہوندا ہے منکر کافر اے اعجب الکفار یعنی اے چھپاون والا توجہ کرو اللہ کریم فرماندن او جٹ جڑا چھپاون والا جڑے ویلے بارش آندی ہے نباتہ ثم یہیج ولو دی کھیتی جڑی ہے جوان ہو ویندی ہے اتے آ ویندی ہے پھر دا ہوندا ہے تے ول جناب خوش ہوندا ودا ہے تے نتیجہ کے نکلدا ہے اللہ کریم فرماندن فترا مصفرن اچانک وہ پتہ چلدا ہے جو کھیتی ہے جڑی پیلی ہو ویندی ہے زرد رنگ پکڑ ویندی ہے پک ویندی ہے جڑی چھپائی اسو جمی آئی جڑی جوان ہوئی ہے ہن اج او جڑی ہے ول دوبارہ پیلی ہو کے پک گئی ہے کمزور ہو گئی ہے جدا جمی آئی تا کمزور آئی او جنا دھواں نکلیا تیلے نکلے تا کمزور اس لے بارش بھی نہ چل سکدے ہیں ہوا بھی نہ چلیندے ہیں جڑے ویلے کچھ وڈے ہو گئے نو تیلے او خوش نکلن والے تا او کمپلاں جڑیاں اللہ نے کڈیاں نو طاقتور ہو گئے نا اپنے پیروں دے اوتے کھڑے ہو گئے نا مگر جڑے ویلے جوانی ڈھل گئی ہے ہن پیلا رنگ ہو گیا ہن وت کمزور ہو گئی او کھیتی انہیں نتیجہ کے نکلدا ہے ولو کٹی ویندی ہے ختم ہو جاندی ہے ہمیشہ کوئی نہیں رہندی اللہ کریم فرماندن ایہا مثال ہے تیری زندگی دی او بندیا تو جمیاں چھوٹا جیا بچہ میں کمزور میں تو جوانی چڑیاں طاقتور ہو گیا ہے ول تیرا بڑھاپا آ گیا ہے وقت تو کمزور ہو گیا ہے ہن اگے تیری زندگی مک جانی ہے ہمیشہ کوئی نہیں رہنا جے اون جو گل نہیں پئی سمجھ آندی او بندیا او مسلمان جٹا اللہ کریم فرماندن اپنی کھیتی والے پاسے غور کر تو تے کو سمجھ آوے سی جو اے دنیا دی زندگی عارضی ہے اے حقیر ہے اے فانی ہے اے ختم ہو ونجن والی ہے تے ہمیشہ والی زندگی ہے جڑی او آخرت والی زندگی ہے وان الاخرۃ ہی دار القرار جڑا قرار تے سکون تے ہمیشہ دا گھر ہے او آخرت والا گھر ہے جویں کھیتی تیری مک ویندی ہے کٹی ویندی ہے تے اگے نتیجہ کہ نکلدا ہے اللہ کریم فرماندن
ثم يكون حطاما ولگے چورا چورا ہو جاندی او دا کئی شے ذرہ نہیں بچدا بھون دی شکل دے اندر دانیاں دی شکل دے اندر چارے دی شکل دے اندر خوراک دی شکل دے اندر اگے اڈا بھی پس ویندا ہے دانے پس ویندن ریزا ریزا ہو ویندن ایک دن ہوئی جو جوانی چڑھی کھڑی ہوئی مگر او جوانی چڑھا لی تیری کھیتی مک گئی ہے ختم ہو گئی ہے یہ مثال ہے تیری زندگی دی بھی اج تا تو جوان ہی تیری جوانی دا تے کو گھمنڈ تے غرور ہے اج تا تیرے کول طاقت ہے تو طاقتور نہیں اس غفلت دے اندر پیا ودائے چلدا مگر ایک دن آونا تیری جوانی بھی مک ونجنی ہے تیریاں طاقتاں بھی ختم ہو ونجنیاں تیرے اعضاء بھی جواب دے ونجنا اس لے تو عبادت کرن جوگا ہی کوئی نہ ہو سے اس لے فکر پیدا کرے سے ہن آدا سی گوڈے ساڈے جواب دے کہ تراوی کیویں پڑھوں ہن تو ساڈے کول سجدہ نہیں ہوندا تے قرآن ایو تو سمجھیندا پیا جڑے گوڈے مک ونجن او تو مجبوری ہے ہن عبادت تے جوانی دی ہے فرما برداری تے جوانی دی ہے اس واسطے تو اللہ دے رسول نے نہیں فرمایا جو مومن بندے دی اے علامت تے نشانی ہے جو مومن بندے دا دل اللہ دے گھر مسجد نال لٹکیا ہویا ہوئے کیا ہوئے ایک نماز پڑھی اس تے دل چو دے ہر ویلے خیال ہوئے مسجد دا جو کڑے ویلے بھئی نماز دا ٹائم ہوندا ہے ہاں تے ساڈی کیا حالت ہے اذاناں بھی ہوندیاں لاؤڈ سپیکر لگے ہوئے ہیں موبائل ہے او دے اندر ٹائم ہے گھڑی ہے الارم ہے سب کچھ ہون دے باوجود کن دے اتے جو نہیں رنگ دی انج محسوس ہوندا ہے کہ بستیاں تے علاقے تے ساڈا معاشرہ منڈو مسلماناں دا معاشرہ ہی کوئی نہیں تسا ویکھو تجربہ چا کرو چوک بھرے پئے ہوسن محفلاں اونج گرم ہوسن مگر اللہ دے گھر دے اندر اذان سنتے آون واسطے مسلمان تیار کوئی نہیں اس فکر کیتی آخرت دی اللہ دے رسول نے تو فرمایا ہائی جو دل تیرا لٹکیا ہویا ہوئے اللہ دے گھر نال تے حتیٰ کہ رسول پاک نے مثال دے کے سمجھایا ہے قسم کے اللہ دے پاک پیغمبر فرماندن جی میں مچھلی دی مثال ہے مچھلی پانی دے وچ اگر رہ ونجے تو سکون نال رہ ویندی ہے اطمینان نال رہ ویندی ہے ترو تازہ رہ ویندی ہے خوشگوار موڈ تے ماحول تے مزاج سے اندر رہ ویندی ہے تے جے مچھلی نو باہر چا کڈ پانی کھولتا پھر او تڑپن لگ ویندی ہے ٹپن لگ ویندی ہے بے قرار تے بے چین ہو ویندی مچھلی تیری مثال ایماندار مسلمانہ ایہا مثال ہے مسجد تو بہر ونجے تے کو بے قراری لگ ونجے بے چینی لگ ونجے جو جلدی پھر مسجد دے اندر آواں اللہ دے اگے آ کے جھکاں نماز ادا کراں قرآن دی تلاوت کراں ذکر کراں میں وقت اپنا اللہ دے گھر دے اندر گزاراں اے علامت بیان کی تھی محمد الرسول اللہ نے مومن بندے دی تے جڑا اج دا مومن مسلمان دی اے حالت ہے جو مسجد آوے تا انج بھجدا جی مسجد کو بدھیندی ہوئے ہاں اس واسطے بھائیو اے فانی ہے زندگی فکر پیدا کرو آخرت دی فکر پیدا کرو دنیا دے ہوتے بڑے فتنے پھوٹ پائیں دین نو مٹاون واسطے قرآن تے حدیث نو مٹاون واسطے باہر نکل کے ویکھو سرچ کرو معلومات کرو تہاڈی سوچ بھی اتھے نہیں پہنچدی جتھے غیر مسلم محنت پیا کرندا تہاڈے دین نو مٹاون واسطے تو کو اتنا ہی فکر کوئی نہیں کہ اپنے آپ کو تو کم از کم جہنم تو بچاؤ اللہ دے رسول نے تو فرمایا ہی بلغوا عنی ولو آیا او بھویں ایک آیت تے ایک حدیث دا علم آ گیا ہے اپنے کول نہ رکھ اگے پہنچا تے اس دنیا دے گھمنڈ دے اندر نہ رہے اللہ خود فرما رہی ہے کہ اے دنیا ہے جڑی لائبوں و لہووں و زینتوں و تفاخرن بینکم و تکاثرن فی الاموال اے تو کھیل کود ہے کیا مطلب اتنا وقت نہیں ایک گل چلو سمجھ گنو ایک ہی علماء دی بحث قرآن نے چار جملے فرمائیں پہلے فرمایا لائبن و لہون تیری زندگی کھیل کود ہے کیا مطلب معاذ اللہ اللہ نے دنیا ساری کھیل تماشا بنایا ہے اس واسطے تو نہیں بنایا اللہ نے تو فرمایا ما خلقت الجن والانس الا لیعبدون یہ تو میں اپنی عبادت واسطے سارا کچھ قائم کیتا ہے اپنی پہچان واسطے وحدانیت کو ظاہر کرنے واسطے مطلب ہے قرآن دی اس آیت دا لعبن و لہون تیری زندگی کھیل کود ہے یعنی اللہ فرماندن تیرا بچپن جڑا ہے او کھیل کود وچ گزر ویندا ہے لائبن و لہون اگے دوسرا جملہ فرمایا و زینتن و تفاخرن
تے جڑی تیری جوانی ہے او جوانی تیری خوبصورتی تے اپنی زیب و زینت دے اندر گزار دیندا ہے تے اگے بڑھیپا ہے جڑا او دے اندر قرآن نے تیسرا جملہ ذکر کیتا قرآن آدھا وَتَقَاسُرٌ فِي الْأَمْوَالِ وَالْأَوْلَادِ تیسرا حصہ تیری زندگی دا بڑھاپے والا تو او مال دی حرص تیرے اندر ود ویندی ہے تے اولاد دی فکر ہی تیرے اندر ود ویندی ہے جوانی تیری زندگی دا پہلا حصہ کھیل کود دے اندر درمیانہ جوانی تیری زیب و زینت دے اندر چلی گئی اور تیرا بڑھاپا جڑا او مال دی کثرت مال کٹھا کرن تے اولاد دی فکر دے اندر گزر گئی تے آخرت دی فکر کی دے ویسی قرآن نے ایہو سمجھایا ہے اے قرآن دا ایک ایک جملہ اگر غور کرو اگر قرآن دی سمجھ ہوئے بندے نو تو قرآن دا ایک ایک جملے جو ہدایت ملدی ہے اس واسطے دعا ہے اللہ پاک میں کو تو صحیح طور سے عمل دی توفیق عطا فرماوے